چنگی مندی اوے سجنا کولوں تے سو سو وار ہو جاندی اوے یار یاراں دا گلا نہیں کر دے تے اصل پریت جنان دی تے علم دانا اوے مان کری تو تے نا آگھی میں پڑے سداوے تے روڑ دے وے دودھ کڑے تے بڑی پیاری بات دعوت فکر بابا جی نے اللہ اکبر اوے کالے والے جد بگے آئے تے موت سنیا آیا اوے کر کچھ فکر قبر دا بیلی تے کیوں دل کھیڈے لایا شام پئی پنچھی گرانو آئے او نہیں آندے پھر محمد تے موت جنانو لے جائے سنگت دے ویکھے تے آخر وتھا پئیاں او جنان دے بن ایک پل نہیں سرین دے او شکلاں یاد نہ رہیاں آخر دعوانا الحمدللہ